الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال المقتحمين تو اصل وجود آمدی از نخستو دیگر ہر شے موجود شد فرعتستو اللہ رب العزت دی پاک ذات نے آمد مصطفیٰ دا ذکر قرآن پاک دے اندر کئی مقامات دوتے فرمایا دوستو آمد مصطفیٰ عالم اسلام دے مسلمان دے واسطے بہت بڑی خیر و برکت ہے حضور رحمت دو عالم دی پاک ذات دی جب دنیا دوتے پہلے تشریف آوری تھائیے اللہ دی پاک ذات نے خوشیاں دا اظہار کیتے رب دی ذات نے جنت سجائیے آسمان سجا کھڑائیں اللہ تعالیٰ دی پاک ذات حکم دنال حضرت جبرائیل علیہ السلام روح زمین دوتے آمد مصطفیٰ دا کے اعلان کیتا اے مومنہ دے واسطے باقیات دے وچوئے جتنے حضور دے غلام قیامت تک آندے رہے سن نی عمل دی تقلید کریں دے رہے سن اے عمل اللہ دی ذات کو ڈاٹا پیارا ہے عقیدت دا اظہار ہے محبت دا اظہار ہے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا شکرانہ ہے محبت جا دلیلاں پیش کرو عقیدت دا دلیلاں پیش کرو جویں کہ نبی دے غلامے نے پیش کی چاند زندگی بھر دے اندر صرف مردان حضور دی غلامی دلال محبت جا دلیلاں پیش نہیں کیتا اور تنوی نبی دی ذات دلال غلامی جا دلیلاں پیش کیتا میرے دوستو جنگ احد ترائے ہجریے رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات جنگ احد دے اندر غلام دلال جلوہ افروزن جھوٹی افواہ پھیل گئی مدینہ پاک وچ کے نبی دی ذات کو شہید کر دیتا گئے عورت ایک مدینہ پاک دی وچو چلیے یہ افواہ سن کریں کہ نبی دی ذات دی شہادت دی خبر آئیے ونیا پتہ کراں اللہ دے پاک محبوب دے بارے گال غلط ہے یا صحیح ہے جنہ احد دے میدان دے اندر پہنچیے ان کو پہلے خبر ملیے تیرا شوہر شہید تھی گئے آدھے پرواہ کوئی نہیں درجہ پاتے شہادت دا حال دو نبی دو خیر ہے یا کوئی نہ اگو ٹوریوں کو خبر ملیے تیرا بیٹا شہید تھی گئے آدھے پرواہ کوئی نہیں شہادت پاتی سی حال دو نبی دو خیر ہے یا کوئی نہ اگو ٹوریے بھیرا دی شہادت دی خبر ملی سی آدھے پرواہ کوئی نہیں شہادت پاتی سی حال دو نبی دو خیر ہے یا کوئی نہ سرگردان عقیدت دی خاطر پشتی بدیے گھر والے دی شہادت دا پتہ ہے بیوی دی شہادت دا پتہ سی بیٹے دی شہادت دا پتہ سی کہیں دا فکر نہیں کریں دی اگر کریں دیئے تو محمد مصطفیٰ دا فکر کریں دیئے پوچھنے ودی کریں دیئے حضور دی ذات خیر نالن جب کو دلیل مل گئی ہے نبی دی ذات دی سلامتی دی شکرانے ادا کی تنس مالکہ شوہر دیتے یوں شہادت پاتی ہے تو پرواہ کوئی نہیں ویر دیتے
دیتے ہوں شہادت پاتی ہے تو پرواہ کوئی نہیں، بچڑا دیتے ہوں شہادت پاتی ہے تو پرواہ کوئی نہیں، محبوب جو موجود ہیں سگ دنیا دے غم میں دی پرواہ کوئی نہیں۔ میرے دوستو عورت نے ثابت کر دیتے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ اپنے گھر والے دی شہادت دا فکر نس کیتا، بیٹے دی شہادت دا فکر نس کیتا، گھر اپنے بھائی دی شہادت دا فکر نس کیتا، جے کر سلامتی دی خواہ آئی تو حضور پاک دی ذات واسطے سلامتی دے ترلے ودی پک سے کریں دی آئی۔ آمد مصطفیٰ جب دنیا تے اتے ہوئے اللہ دی پاک ذات نے جشن دے اظہار کیتے، جب حضور دی پاک ذات نے مکے کنے مدینے پاک تو ہجرت کیتی ہے، مدینے دے انصار نے جلوس دا اہتمام کیتے، نبی دی امج کرا دھرتی تے تھئیے رب دی ذات نے جشن دا اظہار کیتے، جکر نبی مکے کنے ہجرت کر کے مدینے دو گئے تے مدینے دے انصار نے اہتمام کیتے۔ حضور دی پاک ذات متعلق مشرقین مکہ نے جابیہ تجویز پیش مشورہ کیتے، اللہ تعالیٰ نے فرمائے بلا محبوبہ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ يَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ شیطان نے تجویز پاس کیتے، مشرقین مکہ سردار کٹھے گئے، اے دین اسلام نواں پھیلدا ویندے، انہیں ستباب کروں روکن دا، دارالندوہ مقام آنے دا، سارے سردار جمع تھی گئے میٹنگ کروں، کہیں ذریعے دنال اندہ ستباب کروں ایکو روکوں۔ شیطان شیخ نجدی شکل دے وچ آکے انہیں وچ شامل تھی گئے، آدھے میں بھی توڑا بھیراواں میٹنگ دے اندر شامل کرو۔ ایک میٹنگ کی صلاح دیتی ہے، ایکو اٹھتے چڑھا کے شہر بدر کرو۔ شیخ نجدی آدھے غلط میٹنگ مشورہ دوجی جاتے ونج کے جماعت بنا کے توڑو تے غالب تھی سی، بے صلاح دیتے کو محبوظ کر دے وہ، انہیں کہ غلط میٹنگ دے جامنی سارے جن اپنے جانا تا کٹوا دے سن مگر کو پابند نہ تھی مر دے سن۔ آخروں شیخ نجدی نے آکھے میرا مسئلہ تے میٹنگ منو، سارے قافلے وچ لوگ عرب دے وچ جمع کرو، اندے گھر دا محاصرہ کرو، تلواراں بے نیام کرو، اندے قتل دا منصوبہ بناو نعوذ باللہ۔ حضور دی ذات دے قتل دا جنہ منصوبہ بنانے، اللہ دی پاک ذات نے اپنے محبوب دی حفاظت فرمائیے، اپنے پاک علی کو بستر دے سما کے ہجرت دا ارادہ فرمائے۔ اللہ تعالیٰ فرمائے محبوبہ اپنے گھر دی حویلی وچ مٹی دی مٹھ بھر کے انہوں تے آیت قرآن دی پڑھو چا وجعلنا من بین ایدیہم صدا ومن خلفہم صدا فاغشیناہم فہم لا یبصرون۔ یہ آیت قرآن دی پڑھ کے انہوں دو سٹو سارے اندھے تھائے کریں، حضور دی پاک ذات انہیں دے کو گزر کے گئے۔ ابو بکر دی مائیت نال تھائیے، ترائے راتی گارے سور دے اندر ٹھکانا تھائے، غار کو برکتہ ملیاں جتھا پاک نبی ترائے رات ٹکے رہ گئے، بار کو سعادت ملیے۔ او غار برکت والی جتھا اللہ دے پاک محبوب ترائے راتی دیرہ لے، جڑھے گھر محمد مہمان تھیوے، جنت عرشوں گھر تے قربان تھیوے۔ حضور دی پاک ذات ترائے راتی ٹکان دے بعد مدینے پاک دو روانہ تھین، انصار انتظار دے وچن اکرامہ مل گیان، یہ اللہ دے نبی مدینے پاک پیاؤں دیں، روزانہ مدینے دے بارو آکھر دیں، انتظارہ کریں دیں، جلوس دی شکل دے اندر مرد نہ ہوں دیں، بٹھڑے بھی ہوں دیں، عورتاں بھی ہوں جائیں، بچہ بھی ہوں دیں، بچے بھی ہوں دیں، ہر طبقے دے لوگ ہوں دیں، انتظارہ کر کر روز بلویں دیں۔ ایک دیہاڑے شام دا ٹائم میں دیگر دا ویلے واپس ولی ویندن، ایک یہودی پہاڑی تے چڑھ کے اعلان کیتے مدینے والے ہو جن روز انتظار کریں دیو مک پتہ لگ دیو ذات آؤندی پئیے، لوگ خوشی دے نال واپس ول لین، اور جنوبی سمت اٹھا ایک نورانی غبار آخر
سواد شہر میں داخل ہوا ناکا سوار آخر انداز کیا ہا کیفیت کی آئی کیا آئی مصطفیٰ دی آمد جشنا جلوسا جوی اسپتسا کی دد وچائے کھڑے ہو ہر سال آمدے ہو خطے خطے دوتے آمد مصطفیٰ دے سلسلے جشن ہوں دن جلوس ہوں دن مدینے والے دی خوش قسمتی جو نبی دی پاک ذات انہوں کو برکت دے ان واسطے بن رہے ہیں تو پاک نبی دی آمد دوتے کیفیت کیا آئی درو دیوار استادا ہوئے تعظیم کی خاطر زمین کیا آسمان بھی جھک گئے تعظیم کی خاطر جنہیں چھوٹا بچہ ناجا چکڑیاں ہمیں بچیاں بنو نجار کے آلہ گھرانے کی خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی انہیں دی زبان تے سرے کرے گیت کرے تلال بدر علینا من سنیت الودائی وجب الشکر علینا مادا للہ دائی نبوت کی سواری جس طرف سے ہو کے جاتی تھی درود و نعت کے نغمات کی آواز آتی تھی اے مصطفیٰ پاک دی آمد مدینہ پاک دے اندر سما کیسا مردن بچیاں بوڑھیاں جواناں عورتاں اور مکان دے چھتے چھتے چھڑ چھڑ کے آجا کھڑاں ہمیں بچیاں بنو نجار کے آلہ گھرانے کی خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی نبی دی آمد جا خوشاں ہر خطے وچ منی جا پہن جب نبی پاک مدینے میں تشریف فرمات ہیں مدینے دے لوگ نہیں انداز نال جشن منائے اللہ تعالیٰ تم قرآن دے اندر حکم فرمائے قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون اللہ تعالیٰ فرمائے محبوبہ انہیں کو آکھڑے وہ اللہ دا فضل تے رحمت آونجے انہیں خوشی دا اظہار کیتا کرو دنیا دا نعمتاں تے اللہ دے فضل بے شمار ہیں سارے نعمتیں دی رحمت جان سارے نعمتیں دی خیر و برکت دی ساری جان مصطفیٰ دی پاک ذات حضور دی آمد دوتے خوشی دے اظہار کرن سارے نعمتیں دا شکران ادا کرنے اللہ تعالیٰ دے نعمتیں دی ساری کائنات دے رحمتیں تے برکت دی جان حضور دی جانے تو اصل وجود آمدی ازنا قصو دیگر ہر شے موجود شد فراتستو جرا مصطفیٰ دی آمد خوش تھی پے خدا کو بھی خوش کیتے مصطفیٰ کو بھی خوش کیتے اپنی عاقبت بھی بھلائی کیتی ہے اللہ تبارک و تعالی عالم اسلام دے مسلمانوں کو نبی دی آمد جشن نصیب فرماوے برکتیں کرے مالا مال فرماوے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین